حضرت عثمان بن عفان اسلام دے تیسرے خلیفہ، رسول پاک صلی اللہ علیہ وسلم دے دورے داماد، اس امت دے سب تو با حیا فرد، جامع القرآن، رسول پاک صلی اللہ علیہ وسلم دی زبانی 10 واری جنت دی بشارت لین والے، اور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی زبانی شہادت دی خوشخبری پان والے، اور سرکار دی زبانی حضرت رقیہ اور حضرت عثمان دا جوڑا آسمان تو تھلے سب تو خوبصورت جوڑا کہلوان دا حقدار بنن والے حضرت عثمان بن عفان بھی حضرت ابوبکر صدیق دی دعوت اتے اسلام دے وچ آئے۔ لیکن جس وقت انہوں نے بھی اسلام قبول کیتا ہے، اسلام تو پہلے لوگ انہوں نے سخی بھی آدھے سن، مہربان بھی آدھے سن، رحیم بھی آدھے سن، انہوں نے کولو جا کے ضرورتاں بھی پوریاں کرتے سن، لیکن جویں انہوں نے اسلام قبول کیتا انہوں دے خاندان دے لوگوں بھی انہوں نے بائیکاٹ کر چھڑیا۔ سلام نہیں، کلام نہیں، اٹھن بان نہیں، لین دین نہیں، کوئی کاروبار نہیں، کوئی تجارت نہیں، کوئی گھر دے وچ آرام نہیں، سکون نہیں، ساریاں چیزاں ہی ختم کر دیتیاں کہ اے عثمان تینوں ہو کی گیا ہے، تو خیری میری عزت والا بندہ ہے اور تو اسلام قبول کر لیا۔ انہوں دے چچے نے کھجور دیاں پتراں دی، گلیاں پتراں دی ایک چٹائی لئی، سکا پتر ہوئے نا وہ سڑدا ہے، گلا پتر ہوئے تو وہ دکھدا ہے، گلیاں پتیاں دی ایک چٹائی بنوائی یا خریدی، اور اس چٹائی دے وچ حضرت عثمان بن عفان نو لپیٹیا۔ اے صف ہے نا، صف دے وچ اگر تسی کسے بندے نو لپیٹ دیو تو تسی خود اندازہ لگاؤ کہ دے وچ لپیٹ کے ایک بندے دیاں ناساں دے وچ دھوں دتا جاوے، جو دیاں اکھاں دے سامنے دھوں دکھایا جاوے، وہ اپنے ہتھاں نال دھوں دور بھی نہ کر سکے تے اپنا چہرہ بھی اگاں پیچھے نہ موڑ سکے تے کتنی بڑی تکلیف ہے۔ حضرت عثمان بن عفان نے تکلیفاں دتیاں گئیاں، اور سردار ہونے دے باوجود، ایک معاشرے دا بڑا اہم فرد ہونے دے باوجود انہوں نے اس تکلیف دے وچوں گزاریا گیا۔ حضرت سعید بن زید ایک سردار آدمی نے جب انہوں نے اسلام قبول کیتا تے خاندان دے لوگوں نے اتنی دشمنی کیتی، اتنی دشمنی کیتی، اتنے ویر لا، اتنے بھنیاں بنا لیاں کہ کچا چمڑا اے کھلا ہونیاں نے قربانی دے موقع تے یا ان کسے کسائیے یا موشیے دے تسی پھٹے کولو گزرو تے اگر کھل ہوئے تے او ہوئے ادھو بیکی، ادھی سنی ادھی سکی، یعنی کچی ہوئے جے بالکل مکمل طور تے سکی نہ ہوئے، دباغت نہ ہوئی ہوئے، وچوں پانی گند نہ نکلیا ہوئے، او دی کتنی بدبو ہوندی۔ کچے چمڑے دے وچ انہاں نوں لپیٹیا گیا، کچے چمڑے دے وچ لپیٹ کے پھر جتنیاں بدبودار بوٹیاں سن اس سارے علاقے وچ اکٹھیاں کر کے او دا انہاں نوں دھوں دتا گیا تے نال چمڑے نوں دکھایا جاندا سی کہ اس چمڑے دی بدبو انہاں نوں تکلیف دے۔ عزیزان گرامی، اس سرداراں دا حال سی، اور رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی اپنی ذات اگر سردار دیاں غلاماں دے اتے کیفیت ہوئی ہے تو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم بذات خود کس آزمائش وچوں گزرے ہون گے۔